میرے مصطفیٰ نبی بن کے آئے، میرے مصطفیٰ نبی بن کے آئے، وہ ہر عہد کی زندگی بن کے آئے، وہ ہر عہد کی زندگی بن کے آئے۔ ہن تواڈے سامنے مولانا اسماعیل عتیق صاحب وہ تشریف ہون گے، اپنے آپ نوں منوا لین گے تواڈے کولوں، میں نہیں منٹ دسدا، منٹ انہاں کول نے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ صدق اللہ العظیم۔ سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے، سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے، جد وی میں قرآن دے ورکے پھول دہاں،
جد بھی میں قرآن دے ورگے بولدا ہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے کئی دی حسن جمال نے تیریاں زلفاں دے کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڈے جیڑے نال نے تیریاں زلفاں دے کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڈے جیڑے نال نے تیریاں زلفاں دے کئی دی حسن جمال نے تیریاں زلفاں دے اللہ تعالیٰ دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ایکو بیس تھوڑی جی کٹ سادھی آواز رکھو لو سادھی آواز آنی چاہیے دی بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اج دی عظیم و شان سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس 30 ستمبر بروز اتوار 2018 54 سال ہو گئے مسلسل اس کانفرنس میں اللہ اکبر 54 سال ملک دے بڑے بڑے نامور علماء ہر سال اوندے نے شان مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ اور یقیناً کئی بزرگ تواڈے اندر موجود نے جڑے کانفرنس دے ابتدائی جدوں آغاز ہویا ادوں موجود سے اور کچھ دنیا تو بھی جا چکے جڑے زندہ نے اللہ پاک تندرستی دے جڑے دنیا تو جا چکے اللہ پاک جنت الفردوس نرالا مقام دے غالباً تیسرا یا چوتھا سال ہے مسلسل تو صاحباب دی زیارت بابا تبلیغ وہ فرما رہے سن اے بچے دل دی تڑکن نے خدا دی قسم اسی کہنے ہیں کہ ساڑھے بزرگ اسی ویکھ دے ہیں ایمان تازہ ہو جاندہ دل خوش ہو جاندہ ہے بابا تبلیغ 93 سال اللہ دے فضل و کرم 93 بہاراں انہاں دیکھیاں نے تے پچھلے سال جویں سن نا اون دے نالو اس سال اللہ دے فضل و رحمت نال اور ماشاءاللہ صحت مند تے تندرست نظر آ رہے ہیں مولانا محمد طفیل صاحب حافظہ اللہ تعالی تو میں دعا کرنا اللہ پاک میرے بزرگ نو صحت و ایمان والی خیر و عافیت والی صحت و سلامتی والی مزید لمبی عمر عطا فرمائے وہ فرما رہے نے محترم فاضل نوجوان حافظ عبدالقہار صاحب بن حافظ پروفیسر عبدالغفار صاحب بن بابا جی محمد طفیل ماشاءاللہ تیسری پیڑھی خطیبان دی اللہ دے فضل و کرمنا تے توڑے گاؤں دے اندر خدمت کر رہے ہیں اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے حضرت حافظ صاحب حاجتے گئے پیچھے پوری ڈیوٹی دیتی اللہ دے فضل و رحمت نال اللہ پاک قبول فرمائے نجات دا ذریعہ بنائے ذرا کوٹے کٹے چھڑ کے اونچی کہو آمین بزرگاں نال بہار ہے اللہ جاندہ ہے جدو دیکھی دا دل خوش ہو جاندہ ہے تے مینوں بابا تبلیغ مولانا محمد عبداللہ گرداس پوری بابا بورے والا یاد آ جاندہ جدو میں زیارت کرنا انہاں دی بالکل انداز اور گفتگو دا انداز چہرہ ہر چیز حافظ مولانا عبداللہ گرداس پوری بابا بورے والا جن دے متعلق نا حافظ عبدالسمد نے کہا سی جدوں تقریر دے وٹ گھول دے
پتہ لگتا ہے بابا بورا بولدا ہے یقین جانو بابا جی دی یاد تازہ ہو جاندی ہے تے اللہ دے فضل و کرم نال او دنیا تو چلے گئے نے ہن جدوں تقریر دے وٹ کھولدا ہے پتہ لگدا ہے بابا محمد طفیل بولدا ہے اللہ دے فضل و رحمت نال اللہ پاک میرے بزرگ نو تندرستی والی لمبی زندگی دے آمین کو انشاءاللہ اللہ پاک انہوں مزید تندرستی دے تے ساڈا انہاں نال وعدہ ہے انشاءاللہ جب تک زندہ تا حیات انشاءاللہ ڈیوٹی دیندے رہاں گے انشاءاللہ ہر سال تہاڈی زیارت ہوندی رہے گی اچھی کہو انشاءاللہ علاقہ بھر دے معزز علماء مہمان تساں دوست احباب بھائی بیٹھے ہو اللہ پاک قبول فرمائے میرے انتہائی قابل قدر دوست محترم الحاج محمد یحییٰ شریف گجر صاحب 23 چکتوں اور بزرگ تشریف فرمان ہے حافظ عبدالعظیم ربانی صاحب نظم سنی جے قاری امجد جاوید صدیقی صاحب میرے بعد انشاءاللہ تھوڑا جا حصہ پان گے تے شیر پنجاب انشاءاللہ وہ بھی تشریف لے آ چکے نے تے محبوب عوام حضرت مولانا علامہ محمد ناصر مدنی صاحب وہ بھی تشریف لے آنے والے نے ساری رات بیٹھے ہو انشاءاللہ ذرا باں کھڑی کر کے اونچی کہو انشاءاللہ ذرا بابا جی دا دل خوش ہو رہا جانا چاہیے دونوں بازو کھڑے کر کے کہو انشاءاللہ لو جی ساری رات بہو گے انشاءاللہ خدا دی قسم گل سن لو تو آڈا ایک ایک منٹ بیکار نہیں جائے گا اچھی کو انشاءاللہ علماء بیٹھے نے بزرگ بیٹھے نے ایک ایک منٹ عبادت بن جائے گا کیونکہ اللہ دا قرآن پڑھیا جا رہے ہیں مکی مدنی سرکار مدینہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سنایا جا رہا ہے ماشاءاللہ سپیکر والے پائیا ایتھے رہن دی عثمان ساؤنڈ والا اللہ پاک اندے ساؤنڈ اندر برکتاں عطا فرمائے ایتھے ٹھیک ہے بات انہیں چھیڑنا نہیں تو بھی ذرا محبت نال توجہ نال بے اللہ پاک تینو عزت دے ترقی دے تندرستی عطا فرمائے حضرات قرآن پاک دا جڑا مقام میں پڑھے ہیں اللہ پاک نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نو پورے لوکاں واسطے حضرات رہنما بنا کے بھیجے ہے امام بنا کے بھیجے ہے نبی اور رسول بنا کے بھیجے ہے آج دا پروگرام کانفرنس ہے سیرت النبی صلی اللہ علیہ وسلم حضور صلی اللہ علیہ وسلم دا مقام آپ دی فضیلت آپ دی عظمت شان رفت و بلندی سیرت دا معنی ہوندہ ہے عربی دا معنی ہوندہ ہے حالت پیغمبر دے بچپن والی حالت حضرات جوانی والی حالت بڑھاپے والی حالت آپ دے سفر والی حالت آپ دی مکی زندگی مدنی زندگی سپہ سلاری خطابت امامت پوری زندگی حضرات عظمت شان اے ساری زندگی ساڑھے واسطے بہترین نمونہ ہے تساں دل جمینہ بہو کوئی چاند گزارشات میں توڑے سامنے کروں گا بہت ہی لمبا چوڑی گفتگو نہیں بہتا لمبا چوڑا آواز نہیں انشاءاللہ جب حضرت شیر پنجاب آ گئے تو پھر میں اجازت چاہوں گا انشاءاللہ تے ذرا محبت نہ دل جمینہ پیار نہ بہو اللہ کرے رب العالمین آج دی حاضری قبول فرمائے تے جنت بھی دے دے وے جنت اندر آمینہ دے لال دا گوانڈ بھی نصیب فرمائے جنت اندر امام کائنات صلی اللہ علیہ وسلم دا گوانڈ اور رفاقت اللہ پاک نصیب فرمائے حضرات دنیا دی ہر شے نے نبی پاک نو پہچانے ہیں آپ دی حیثیت یعنی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بلو شرٹ ادھر علامہ ناصر مدنی آ رہے ہو تو انہوں سارے انہوں صدہ کرے گا او نہ ہوئے علامہ ناصر مدنی تو پہلے چاٹ مینو مدنی بننا پہ جائے کوئی بندہ حرکت کرے وہ آندہ ٹچ موبائل تسی کری جاندے ہو لکھ کے میں سے کرے بھیج دے ہو جانو آئی ایم مسجد آ رہے نے مدنی صاحب انشاءاللہ تو انہوں سدھا پدرہ کر دیں گے اور انشاءاللہ چڑھیاں لا دیں گے اور بلو شلٹ اور لال شلٹ آج جڑیا کٹنگ رہا کھوتا کٹنگ وہ سارے انہوں سدھا کر دینے تے میں تے گلہ نہیں نے آئیں کرنی ہے انشاءاللہ وہی سدھا کرنگے تسی قابو انہاں دے ہوندے ہو تے ذرا محبت نہ میرے نہ کوئی 4 گلہ میں کرنی ہے نے دل جمینہ بہو جے تسی نانا قابو آئے تے آج پھر ناصر مدنی انشاءاللہ تو انہوں سدھا کر کے ہی چھڑے گا انشاءاللہ ہن توجہ ہے میں گالو شروع کریں توجہ ہے دنیا دی ہر شین ہے پیغمبر دی حیثیت مقام نو جانے ہیں خدا دی قسم ہن گل سنیا جے خدا دی قسم چوکے آنا صرف انسان اور جنات اینا سمجھ کے غفلت کیتی ہے اے سرکشی دے اندر نے ورنہ حضرات
پتھر بھی تابے دار، درخت بھی تابے دار، جانور بھی تابے دار، اب پرندے بھی تابے دار، پیغمبر دے مقام حیثیت نو جانے ہیں، پہچانے ہیں، ادب کیتا ہے، احترام کیتا ہے۔ صرف انسان اور جنات یہ شرکشی بھی کر رہے ہیں، نافرمانیاں بھی کر رہے ہیں۔ کاش نبی پاک دے مقام نو سمجھ لین، جی میں پتھراں سمجھیا، جی میں جانوراں سمجھیا، جی میں درختاں سمجھیا۔ توجہ میری طرف فرماؤ، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے مقام نو پتھراں جانے ہیں، درختاں جانے ہیں۔ حضرات تسی کہو کہ پتھراں کیویں جانے ہیں؟ میں صحیح مسلم دی روایت سنانا، میری طرف دیکھو گوڈے چھڑ دیو تہاڈا ایمان تازہ ہوئے۔ اے حضرات صحیح مسلم دی روایت جے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں، آپ دے یار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ، یہ تینے نبی پاک دے یار حضور دے نال نال تر دے جا رہے ہیں۔ میرے آقا مدینیوں باہر نکلے، احد پہاڑ دی چوٹی تے چڑھے۔ حضرات میں دعا کرنا رب توانوں مکہ بھی دکھائے، مدینہ بھی دکھائے۔ اللہ پاک چھیتی چھیتی مکہ مدینہ ایسے سال دکھائے، آمین کو۔ سانو دسے زمین آسمانہ نے، ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے۔ شان مصطفیٰ، مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، دل جمینہ سنو۔ سانو دسے زمین آسمانہ نے، ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے۔ گواہی دین دیا پنج اذانہ نے، گواہی دین دیا پنج اذانہ نے، ساڑھے نبی دیا اچیاں شانہ نے۔ سونا مکہ شہر نرالائے، سونا مکہ شہر نرالائے، جتھے جمعیاں کملی والائے، اتھے نکلیاں سونے دیاں کانانے، اتھے نکلیاں سونے دیاں کانانے، ساڑھے نبی دیاں اچیاں شانانے، ساڑھے نبی دیاں اچیاں شانانے۔ حضور جا رہے نے، مدینیوں نکلے، احد پہاڑ دی چوٹی تے چڑھے تینے یار نال۔ حضرات صحیح مسلم جے، اچانک احد پہاڑ نے کمبنا شروع کر دیتا، ہلنا شروع کر دیتا۔ اور 90 چک والے ہو، رب دا واسطہ میری طرف دیکھو اور گل ذرا دھیان نہ سنو۔ پہاڑ اندر زلزلہ آیا، پہاڑ کمبدا پیا، ہلدا پیا۔ میرے تیرے مرشد پاک نے اڈی چکی، میرے تیرے پاک پیغمبر نے پیر چکیا، اڈی چکی، اڈی احد پہاڑ تے ماری۔ آقا فرماندے نے اس بت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ۔ آمینہ دلال نے ایڑی احد پہاڑ تے ماری، اڈی احد پہاڑ تے ماری۔ حضرات 12-13 کلومیٹر دا پتھران دا ذخیرہ احد پہاڑ۔ آقا فرماندے نے نالے اڈی ماری، فرمایا احد رک جا، خبردار رک جا، رک جا۔ کیوں اپنا آپ بخانہ پیا؟ کیا تو نہیں ہوں جاندہ تیرے تے ایک نبی سوار یعنی جناب محمد؟ فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ۔ علماء بیٹھے ہیں لوگوں، پتھران دا ذخیرہ احد پہاڑ، میرے مرشد پاک نے اڈی ماری، ایک مرتبہ پیر ماریا، فرمایا رک جا خبردار، کیوں ہلدا پہ آئے، کیوں اپنا آپ دکھائی جانا ہے؟ کیا تو نہیں ہو جاندہ میں محمد تیرے تے سوارا؟ رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آقا ایک مرتبہ فرمایا
پہاڑ فوراً رک جاندہ ہے لوگو 90 چک والے ہو پہاڑ فوراً رک جاندہ ہے ادوں دا رکے ہے اج تک رکے ہے اور خدا دی قسم قیامت تک رکے آ رہے گا کتنے مرتبہ فرمایا ہے ایک مرتبہ بولو کتنے مرتبہ ذرا سا غور کریے کتنے ایسے معاملات نبی پاک نے کئی مرتبہ منع کیتا حضرات آساں پھر بھی کری جانے ہیں اے پہاڑے پتھران دا ذخیرہ ہے آمینہ دے لال نو جان دے نبی پاک دی حیثیت نو پہچان دے اوہ دے جان دے کہ حضور رب دے سچے نبی بن کے آئے رب دے پیغمبر بن کے آئے آپ نے ایک مرتبہ فرمایا خبردار رک جا پہاڑ رک گیا دوبارہ نہیں ہو ہلیا حضرات پتھر نبی پاک دا ادب کر رہے نے پتھر میرے مصطفیٰ نو جان دینے اجے بھی تسا نہیں سمجھے گل دوجی سن لو تھوڑی کو گل لگے تورا میری طرف کھو آن والا ابو جال آیا ابو جال میرے پیغمبر دے کو لایا جو مٹھی دے اندر کوئی چیز لکوئی ہے آندہ محمد صلی اللہ علیہ وسلم اگر تو رب دا سچا نبی ہے تو آنا میں رب دا پیغمبر رب دا رسول سچا نبی بن کے آیا جے روا کے آئی تو رب دا سچا نبی ہے پھر دس میری مٹھی اندر کی ہے اینج مٹھی اندر کوئی چیز لکوئی آندہ دسو میرے ہاتھ اندر مٹھی اندر کی آمینہ دے لال مسکران لگ پہ میرے آقا فرمان دینے ابو جالا میں نو دس میں بول کے دساں تیری مٹھی اندر کیے یا تیری مٹھی والی چیز بول کے دسے کہ میں کون لگتا ہے تو انہوں گل سمجھ نہیں آئی میں دوبارہ جملہ پھر دہرا دینا ابو جال اندہ میری مٹھی اندر کے آئے حضور فرمان دینے ابو جالا میں دساں تیری مٹھی اندر کیے یا تیری مٹھی والی چیز دسے کہ میں کون او پتھر او کینکر او پتھر تے کینکر ابو جال دی مٹھی اندر اچھی اچھی بول بول کے کئی جاندے نے اشہد اللہ الہ اللہ دنیا جہان دے لوگو پتھر گوائیاں دے رہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ میری طرف کھیا جے اے پتھر بول بول کے گواہی دے رہے نے حضرات میں دسنا چاہنا اے کینکر بھی جان دینے اے پتھر تے بجری بھی جان دیے کہ حضور رب دے سچے نبی بن کے آئے حضرات گل تیجی سن لو ترمذی دی روایت ہے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ نو اس روایت دے راوی نے کڈا سونا لگدا جنام علی دا رضی اللہ تعالیٰ نو آل رسول نہ محبت کرنے والو اہل بیت دیو پروانیو جملے ذرا محبت نال لیکن پہلا ذرا تیان نال توجہ نہ بو حضرت شیخ پہلا اہل بیت دی عظمت بیان کر گئے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو ادھر ویکھو جملے مکمل کران حضرت علی پاک دے پیران دی خاک ساڑی اکھان دا سرما ماتھے دا جرمٹ کڈا سونا لگدا جے نام علی دا کڈا پیارا لگدا جے نام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا بابیانو آگ میں غلام علی دا رضی اللہ تعالیٰ نو مسجد نبوی دا ویکھل منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا فاروق دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا جنام علی دا عثمان پیارے نو جو نہیں مندا دشمن یارو او پکا امن دا امیر المؤمنین ہے عثمان علی دا
کڈا سونا لگدا جنام علی دا رضی اللہ تعالیٰ نو حضرت علی پاک حدیث دے راوی ترمذی دی روایت ہے میرے آقا فرماندے نے علی میں نکا جے ہوندا سا میں چھوٹا جے ہوندا بچپن اندر علی میں جس گلی چوں گزر کے جاندا جس بازار وچوں گزر کے جاندا گلیاں تے پتھر تے درخت جڑے نے جھک جھک کے میں محمد نو ادب نال سلامیاں کرن لگ جایا کر دے حضرات گلیاں دے پتھر بھی جان دینے حضور دے مقام نو گلیاں دے درخت بھی جان دینے تساں اجے بھی نہیں سمجھے حضرات چوتھی گل کر دینا پتھراں پہچانیاں ان درختاں بھی پہچانیاں چوتھے نمبر تے حضرات گل سنو مسند احمد دی روایت ہے ایک دن میرے پاک پیغمبر جا رہے نے تردیاں لوگو میری طرف دیکھو اس گل اندر کرنٹ بڑا جے تہاڈا ایمان تازہ ہوئے ایک عربی بندہ دیہاتی بندہ پینڈو بندہ نبی پاک نہ ملاقات کردا ہے آقا فرماندے نے بے کوئی نیکی اندر دلچسپی کوئی نیکی اندر بھلائی اندر دلچسپی آندا سونےو کیڑی نیکی کیڑی بھلائی آقا فرماندے نے اوے عربی بندے کیا تو گواہی دینا ہے کہ میں رب دا سچا نبی بن کے آیا ہوں صلی اللہ علیہ وسلم آندا اے کیڑی گل ہوئی اے بلا کون گواہی دے گا اے کون گواہی دے گا میرے آقا ادھر ویندے نے زمین پہلی دے دوسرے کنارے وادی دے دوجے کنارے ایک ککر دا درخت کھڑا ہے اور 90 چک والے ہو جٹو زمیندارو گل سنیاں جے حضرات میں ذمہ داری نال بات عرض کر رہا میں گپا نہیں جے مارن آیا میں پیدل خبرہ نہیں ہو چھڑن آیا کی کرتا درخت کھڑا ہے امام میں کائنات فرمان دینے اگر ہے ککر دا درخت بول کے میری نبوت و رسالت دیاں گواہیاں دے وے کیا من لیں گا آندہ ضرور مننا گا جے کی کردہ درخت بول کے گواہی دے وے ہائے میرے اللہ میں قربان جوان نبی پاک دی انداز دوں حضور نے کی کردے درخت نو آواز ماری لوگو ساڑا مرشد آندے ہونا پانی پیئے پن کے مرشد پھڑیے چون کے ساڑا کیسا مرشد جندہ دامن پھڑے ہے امام میں کائنات نے اشارہ کیتا ہے آواز ماری کہ کردہ درخت زمین نو چیر دا ہویا زمین نو پھاڑ دا ہویا میرے تیرے پاک پیغمبر دی طرف دوڑ پیندہ ہے اور لوگ کو ککر بھی جان دینے درخت بھی جان دینے حضور رب دے سچے نبی بن کے آئے نے قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا میرے آقا نے ککر دے درخت نو آواز ماری ککر دا درخت دوڑ پیندے صحابہ منظر دیکھ کے حیران رہ جاندے نے لوگوں کی کردہ درخت امام میں کائنات دے کول آیا ہے ٹینیاں جھک گئیاں شاخاں جھک گئیاں ٹینیاں وچوں 3 مرتبہ آواز آئی اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد الرسول اللہ ادھر میری طرف ایک غلطیاں نہ سنیاں جے میرے تیرے پاک پیغمبر نے پھر کی کردے درخت نو اشارہ کیتا کہ کردہ درخت زمین چیر دے ہویا اسے جگہ تے دوبارہ جاندہ ہے حضرات جتھوں آیا سی اوتھے جا کے پیوست ہو جاندہ ہے ہن میرے آقا اس عربی جڑا بندہ پھیندہ پہ آئے انوان دینے بھی کی خیال ہے اور روئی جاندہ ہے آندہ سونے ہو میں اپنی قوم قبیلے دے اندر جا رہے ہوں میں نو تھوڑی جی مولت دے دے ہو میں اپنی قوم نو ساری گل سناواں گا تھوڑے کو لے کے آواں گا جے قوم نہ آئی اے محبوبہ میں وعدہ کرنا میں ضرور آواں گا تھوڑا کلمہ پڑھ کے تھوڑا مرید بن جاواں گا حضرات میں جڑی گل آج مسئلہ جڑا سمجھانا چاہنا امیاں پتھراں بھی پہچانے ہیں درختاں بھی نبی پاک نو پہچانے ہیں 5ویں نمبر تے صحیح البخاری دی حدیث سنانا حضرات 3 روایتاں میں پتھر دے متعلق 3 دلیلاں اور 3 دلیلاں درخت دے متعلق اے 5ویں حدیث حضرات درختاں پہچانے ہیں اے صحیح البخاری جے لوگ کو صحیح البخاری میرے مرشد پاک مدینہ پاک کے آقا
مسجد نبی اندر جمعہ پڑھا رہے نے خطبہ دے رہے نے اللہ کرے رب تانوں ایسے سال مکہ مدینہ دکھائے پھر کہہ دیو اور دل لگدا نہیں پاک ستانے اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھچ دے وانگ معشوقاں دے پیڈاں بکریاں گاواں مدینے دیاں ایڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے میرے وگ دے اتھرو تاں تھم دے سانو رج رج کے زم زم پلا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا حضرت حافظ عبد القہار صاحب مولانا محمد طفیل صاحب بابا جی انہاں دے پوتے ہونے ہی حج بیت اللہ کر کے نواں نواں مکہ مدینے دی زیارت کر کے آئے اللہ کرے رب سانو بھی چھیتی لے جائے آمین کو رب سانو بھی مکہ مدینہ دکھائے رج رج کے زمزم پہ لائے کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا لے کے ویزے خلیل دے ڈیرے دے اوندے لوکی چار چفیرے دے نہیں فکر دھوپ نیرے دے ساڑی جلد فلیٹ اڑا مولا حضرات گل کی تے دور نہ چلی جائے صحیح البخاری جے آمینہ دے لال خطبہ دے رہے نے میاں میری طرفے کو نوجوانوں ویرو ہاتھ بن کے ترلا کرنا پہ میری طرفے کھیا جے میرے آقا جمعہ پڑھان دینے پہ اچانک سجیوں رون دی آواز آئی بلک بلک کے رون دی آواز آئی سسکیاں دی آواز آئی اے صحیح البخاری جے جی میں چھوٹا بچہ دودھ پیندہ بچہ پوک دی وجہ نال سسکیاں لے کے رون دائے انج رون دی آواز آئی امام کائنات نے ممبر چھڑ دیتا میرے آقا ممبر تو نیچے اتر دینے ایک سکا تنا کھجور دا لوگو سکا تنا کھجور دا میرے مرشد پاک نے سکے تنے نو سینے لایا تھپکیاں دیتیاں میرے مصطفیٰ انہوں تھپکیاں دے کے چپ کرا رہے نے ساتھیاں دینے سونےوں گل کیے کون روندہ پہ آئے کیندی رون دی آواز آ رہی ہے میرے آقا فرمان دینے صحابیو اے سکا تنا کھجور دا میری جدائی اندر بلک بلک کے رو رہے ہیں پہلا میں سکے تنے نال ٹیک لا کے خطبہ دیندہ اندے نال ٹیک لگا کے خطبہ جمعہ دیا کردہ تو سا میں نو لکڑی دا ممبر بنوا دیتا آج پہلا دن یارو میں ممبر تے چڑھ کے خطبہ دے رہے ہوں اے سکا تنا کھجور دا آقا فرمان دینے میری جدائی اندر انج روئی جاندہ ہے جی میں دودھ پیندہ بچہ بلک بلک رویا کرتا خدا دی قسم لوگو کھجوران دے تنے بھی جان دینے اے درخت بھی جان دینے کہ حضور رب دے سچے نبی بن کے آئے نے حضرات تنا میرے آقا نہ اتنا پیار کرتا ہے جدائی برداشت بولو جدائی برداشت نہیں روئی جاندہ ہے ربیع الاول دی بار ہے ادھر بیکھو ربیع الاول دی بار ہے صحابہ جدائی اندر روندے پہ یار روندے نے پہ حضرات ایک نبی پاک دی ڈاچی ہے جانوراں بھی پہچانے ہیں ایک نبی پاک دی ڈاچی جن دا نام عشبہ ہے میری طرف ایکھو حضرات نبی پاک دی ڈاچی جن دا نام عشبہ ہے عشبہ سے ڈاچی دا نام ہے اگر حضرات میرے آقا نے بکرہ بھی رکھے بکریاں بھی رکھیاں گھوڑے بھی رکھے اونٹ بھی رکھے میں سارے اندے نام دساں گل دور چلی جائے گی 9 بکریاں میرے پیغمبر دیاں سنو مقام
مصطفیٰ سننا ہو، شان مصطفیٰ سننا ہو، دھیان نہ سنو۔ 9 بکریاں میرے پیغمبر دیاں، ایک بکرائے بکریاں دے نام رکھے آقا۔ ایک بکری نو زمزم کیا کر دے، ایک بکری دا نام برکا، ایک بکری دا نام زمزم، جیڑا نبی پاک دا بکرا ہے حضوروں نو یمن کیا کر دے، یمنوں دا نام حضرات میرے مصطفیٰ دے 4 گھوڑے سواری والے، ایک دا نام سبحا دا مانی پاؤں کھول کھول کے چلن والا، 6 اونٹنیاں نبی پاک دیاں دودھ پین والیاں، 4 اونٹنیاں سواری والیاں نے۔ جدو میرے آقا عمرہ کرن گئے نے حدیبیہ دے مقام تے، ادو کسوہ تے بیٹھے سن، جدو الوداعی حج کیتے کسوہ تے بیٹھے، مسلم اندر ہوندہ ہے 11 ذوالحجہ نو جڑا خطبہ دیتا ہے، میرے آقا جدہ اونٹنی تے بیٹھے نے۔ لوگو جدو نبی پاک دنیا تو چلے گئے، آپ دی جدائی اندر جڑی ڈاچی رون دیئے، ان دا نام عزبہ ہے، ان دا نام عزبہ۔ گل سنیاں جے میری طرف ایکھو، ایدر توجہ فرماؤ حضرات، ایک ایک بکری ایک ایک جانور دا نام دساں، بات بڑی دور چلی جائے گی۔ میرے مرشد پاک دنیا تو چلے گئے، اینا ڈاچیاں جانورہ پہچانے ہیں۔ نبی دی ڈاچی عزبہ رون دی کدے مسجد نبی نو جان دیئے، کدے بوئے تے ہوں دیئے، صحابہ پانی پاندے نے، اے آسمان دی طرفے کے ہنجو وہاں دیئے، صحابہ پٹھے تے چارہ سٹ دینے، اے نیوں کھان دی آسمان دی طرف ایک کے روئی جان دی۔ 15 دنہ بعد ڈگی ان دی روح بھی نکل گئی۔ حضرات مولانا نور حسین گرجاکھی رحمت اللہ علیہ پرانا بابا بڑی کمال کر گیا۔ نبی دی ڈاچی نام عزبہ صداؤں دی، نبی صلی اللہ علیہ وسلم نبی دی ڈاچی نام عزبہ صداؤں دی، نبی تھی پیچھے نہ پیندی نہ کھاؤں دی، گلیاں دے اندر پھرے ایویں اڑاؤں دی، میرا سوار دسے نہیں۔ 15 دنہ بعد ڈگی ان دی روح نکل گئی۔ میاں درختہ پہچانے ہیں، جانورہ پہچانے ہیں، ایمانداری نہ جواب دیا جے، میں لڑائی پان نہیں آیا، میں جھگڑے کرن نہیں آیا، میں فرقہ فریت پھیلان نہیں آیا۔ اور خدا دی قسم ڈاچی پیغمبر دی جدائی اندر رو رہی ہے، ایک کھجور دا سکا تنا رو رہے ہیں۔ آج اگر انسان نبی پاک نو پہچان لیندے، 12 ربیع الاول نو کدے جھنڈیاں نہ لاندے، اور آج اگر انسان پہچان لین موٹر سائیکل دی بینسری کڑ کے گلی گلی سکوٹر نہ دوڑان، ڈھول نہ بجان، رچ کتے دی لڑائی نہ کران، مقابلے نہ ہون، گلیاں دے اندر جلوس نہ ہوئے، خدا دی قسم اگر بدتی پہچان لین، سنت اندر ملاوٹ نہ ہوئے، مشرک پہچان لے شرک نہ ہوئے، اور جویں درختہ پہچانے ہیں، جویں جانورہ پہچانے ہیں، کاش انسان بھی پہچان لین۔ خدا دی قسم کوئی بھی نافرمان نہ رہے، ہر بندہ تابعدار بن جائے۔ حضرات میں گزارش کر رہے ہیں، یہ ڈاچیاں بھی جان دیاں، یہ سکے تنے بھی جان دینے کہ حضور رب دے سچے نبی بن کے آئے۔ جانور حضرات درخت بھی جان دینے، جانور بھی جان دینے، سکا تنا کھجور دا صحیح البخاری۔ حضرات نبی پاک دی جدائی اندر روندہ پہ انہیں پہچانیا، اے جان دے کہ حضور رب دے سچے نبی۔ جے تو اڈی توجہ میری طرف ہوئے، علی محمد سمسام رحمت اللہ علیہ ستیانہ بنگلہ فیصلہ بات دے نال 39 جھک اتھوں دا بابا گل بڑی کمال کر گیا، سنا دیں۔ اور 4 چوفیرے پئیاں سونے دیاں تمانی، خلق مٹھا سوں شاید کر دیتا تمانی، جے اللہ لے آئے موقع قدم جا چمانی، ہو جائے سمسام اتے فضل غفار دا، نام محمد والا سینے نو ٹھار دا صلی اللہ علیہ وسلم۔ یقیناً بابا جی نے ملاقات کیتی ہونی انہوں نے،
مولانا علی محمد شمشام نہ شاید بابا جی دی ملاقات ہوئے اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے پھر کہو آمین افضل تے آلہ جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت اندر کمال کر گئے وہ افضل تے آلہ جیڑا پوری خدائی تھی تھم ہنانا رنا او کھجور دے تنے دی طرف اشارہ ہو رہا تھم ہنانا رنا جس دی جدائی تھی کافران کلمہ پڑیا دل دی صفائی تھی اسم گرامی جس دا سینے نو ٹھار دا نام محمد والا کال جے ٹھار دا صلی اللہ علیہ وسلم اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے سب نبیاں نالوں اچھا شان پایا سلطان نے گھر گھر پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا کال جے ٹھار دا صلی اللہ علیہ وسلم هو الذی بعث فی الامشین رسولا منہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ کتے قرآن آندہ ہے قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا حضرات کتھوں قرآن نبی پاک دی عظمت اندر پڑھا کتے قرآن آندہ یاسین والقرآن الحکیم کتے قرآن آندہ یا ایوہ المزمل کتے فرمایا یا ایوہ المدثر کتے فرمایا والضحى واللیل اذا سجا کتے قرآن میرے پیغمبر دی عظمت بیان کر دیا کہہ رہا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنرئہ من آیاتنا انہو هو السمیع البصیر خدا دی قسم لوگو اتنا جہاز تے چڑھن دا مزہ نہیں ہوندہ جتنا قرآن پڑھن دا مزہ ہوندہ ہے امیاں اتنا شاید دا ڈرم نہیں جے مٹھا جتنا رب دا قرآن مٹھا ہے سن لو سبحان اللذی اسرا بعبدہ ربا تینو تیری کبریائی دا واسطہ ربا تینو رب ہون دا واسطہ اسماعیل عتیق دی جان کٹے قرآن پڑھ دیاں کٹ نہیں سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنرئہ من آیاتنا انہو هو السمیع البصیر خدا دی قسم مزے لے لے کے قرآن پڑھنو جی کر رہے ہیں حضرات لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضلال مبین حضرات جے توجہ کرو تے دو تین جملے سنا دیاں اللہ جان دے ان جملے اندر کرنٹ بڑا جے انہا جملے اندر لذت بڑی سرور بڑا توجہ ہے کہ کائنہ حضرات میری طرف دیکھو آنکھیں حلیمہ
لوری میں سنینی تو سمجھا سوہنا جھولا میں جھولینی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بچپن ماں حلیمہ چوم رہی ہے، سینے لا رہی ہے، کھڑا رہی ہے تو چم چم کے لوریاں دے رہی ہے. مہمان تشریف لے آ رہے نے، مرحبا تساں میری طرف ویکھو، ادھر میری طرف ویکھو، جے تسی ادھر ویکھنا تو او نہ کرسی چوک کے میں اوتھے چلا جاں، ادھر میری طرف ویکھو. دھیان، نبی پاک دا بچپن ہے، ماں حلیمہ چوم رہی، سینے لا رہی، کھڑا رہی ہے صلی اللہ علیہ وسلم تے حضور نو لوریاں دے کے پتہ کی آندی ہے، آکھے حلیمہ لوری میں سنینی تو سمجھا سوہنا جھولا میں جھولینی تو سمجھا سوہنا جھولا میں جھولینی تے ماں حلیمہ نالے حضرات جھولا دے رہی تے نالے فرما رہی ہے میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے. ادھر بیکھو ماں حلیمہ فرما رہی میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے. نبی پاک جدو بچپن اندر ہولی ہولی تردے نے ماں حلیمہ نالے لوریاں دے رہی تے نالے نبی پاک نو تردیاں ویک کے فرما رہی ہے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینی چاس نہیں آئی اچھی گو سے ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. مہمان تشریف لے آئے نے، مرحبا بابا جی اے جڑی لوری میں سنا رہے ہیں نا اللہ جاندا ہے مینوں 50 رکے آن تے پھر میں سنانا، اے نہیں میں کدے سنائی. اج بابا جی نا مینوں پیار ہے محبت ہے دلوں، اے میرے بزرگ نے ادب انہاں دی محبت اندر میں بغیر فرمائش تو سنا رہے ہیں، اس لیے تسی قدر نہیں کر رہے. ذرا کہو سبحان. اگر میں ملتان پڑھ دیا نا حضرت ماشاءاللہ پیر صاحب آگے نے، اگر میں ملتان پڑھ دا ہوں نہ پتہ کی کرنا سی، نالے اینج بھی کرنا سی نالے سبحان اللہ. تو تسی پرانے بیلی ہو کم از کم سکی سبحان اللہ ہی کہی رکھو. ذرا باں کھڑی کر کے کہو سبحان اللہ. حضرت پروفیسر صاحب اللہ جاندہ بڑی محبت آج نا شام نو میں فون کیتا حافظ عبدالغفار صاحب نو پروفیسر صاحب میں کہا جی پیر صاحب آج پروگرام کہندہ پروگرام ہے میں کہا تُسی فون نہیں کیتا بڑے دن ہو گئے آج بھی مک گیا دن وہ آندے نے میں کسی نے بھی نہیں کیتا کرنا بھی نہیں پیار ہی اتنا ہے تو اٹھے نال سانو اعتماد ہے دنیا دے کسے جلسے تے جاؤ نہ جاؤ ساڑھے جلسے تے تُسی ضرور آؤ گے اللہ دے فضل و رحمت نال تے ادو میں سرگو دے پہنچ چکے آسی میں خود فون کیتا میں کہ پھر بے فکر ہو جاؤ جو تو انو پیار اعتماد ہے تے پھر سرگو دے سائیں سی پہنچ گئے اللہ دے فضل و رحمت نال. حضرات ذرا پیار محبت تے ذرا 2-3 جملے مکمل کریں کو سنن دل کردہ پہ کہ کوئی نہ تے تھوڑا تھوڑا قریب آؤ خاں حضرت صاحب اشارے کر رہے ہیں یہ اگر کہیں دے حضرت صاحب فرما رہے ہیں جو تیرے بیلی نے اتنی محبت ہے پھر انہوں نے قریب کر کے بکھا ذرا گالتے منو نا آؤ خاں قریب تھوڑا تھوڑا اے جڑے بوئے چند کھڑے نے پائی یہ بھی آ جان گے شابہ شابہ سجیوں کھپیوں ہر بندہ تھوڑا تھوڑا میری طرف قریب آ جاؤ شابہ شابہ شابہ. زندگی دا کوئی پتہ نہیں جے زندہ رہتے اگلا سال انشاءاللہ زیارت ہوئے گی جے تر گئے تے پھر تسی دعا کر دینا انشاءاللہ. ہن گل جملے مکمل کریے آ جاؤ بھی آ جاؤ جگہ بن گئی ہے تے ذرا جڑے کھڑے نے خدا دی قسم کامیابی جے کوئی سیڑھیاں تے چڑھیا پہ کوئی او واش روماں دے اتے بیٹھے نے کوئی ادھر سپیکر دے تے چڑھ گئے بلے حضرت شیر پنجاب ایک جگہ تقریر کر رہے بندے ٹالیاں تے بیٹھے تے جدو نعرہ مارا ایک بندہ ٹالی تو تھلے ٹیک پہ ذرا خیال کرے جے تھلے نہ آ جائے ماشاءاللہ. بار گلی بازار فول یہی تے کامیابی ہے. کانفرنس ہر لحاظ نال کامیاب ہے بابا جی مبارک ہوئے تو انو لیکن ہن ایک میں دعا کرنا چاہنا رب انو قبول بھی کر لے خدا دی قسم ظاہری طور تے کامیاب ہے. دعا کرو اللہ پاک مقبول و منظور فرمائے آمین کہو اچھی کہو آمین. جملے مکمل کرا ماں حلیمہ سوئیاں نال سی کے کپڑے نبی پاک نو پہنا رہی ہے تے پتہ کی آندی ہے میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے
انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینیاں تو سمجھا سوہنا تو سوجا سوہنا جھولا میں جھولینیاں میں نو ایمانداری نہ دسو تو سمجھ بھی آ رہی کہ نہیں آ رہی ہے پکی گل ہے ہون دسیا جی ذرا دو جملے سنو بعد میں تو پوچھاں گے پھر صحیح جواب دیا جی اورے بائیوں ٹیم سولے سرگی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ اورے بائیوں ٹیم سولے سرگی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ تڑکے تڑکے بزو کرتی آجا تو مسلح پا تڑکے تڑکے بزو کرتی آجا تو مسلح پا کر گا یقین کچھ کلے اللہ پا ہے حاج طریقہ ہے حاج طریقہ پاک محمد عربی جا اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی جا ہون دسو نہیں سنبھلے نہیں چلو ایک جملہ اور سنا دینے ہیں جو کوئی بندہ اللہ کے آتی رو ویسا جو کوئی بندہ اللہ کے آتی رو ویسا قدر کرے اللہ جن خالی موڑ ایسے قدر کرے اللہ جی عرضی چاہ قدر کرے اللہ جی عرضی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ تُسی نہیں بولنا تے میں ادھا گھنٹہ ایسے بولی تے لا دینا چلو نہیں دینا آئی تو انہوں بھی پتہ لگے ہوئے کیویں ذرا مولوی صاحب نال سوئی اڑائی دی ہے چلو نہیں دے پھر اینجی چلن دینے ہیں چھم چھم رو پڑ بولی پاویں کوئی ہوئے علماء بیٹھے نے او بولی کوئی ہوئے گل قرآن و حدیث دی ہوئے گی انشاءاللہ اے میں گارنٹی نہ کہہ رہے ہیں گل قرآن و حدیث دی زبان پاویں کوئی ہوئے پاویں پشتو ہوئے پاویں پنجابی ہوئے پاویں اردو ہوئے تے پاویں عربی ہوئے چھم چھم رو پڑ اللہ گئے آتی تو چھم چھم رو پڑ اللہ گئے آتی تو گارو چا چھوڑ دی نہ جائیو سجے کھبے تو رے بن جا نمازی رے بن جا نمازی فرضت نفلی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ کہہ دیو سبحان اللہ تُسی چھیتی چھیتی با سبحان اللہ کہہ لیے ورنہ ایدہ ترجمہ ہے خلیل آباد ہوئے گا ادھا گھنٹہ اوتھے 5 اکتوبر نو انشاءاللہ اوتھے ترجمہ ہوئے گا اور اگر محبت نہ دو جملے اور پیش کریں جے سمجھ آئے تُسی کہنا سبحان اللہ کی کہنا ہے تے جے نہ سمجھ آئے تو پھر زبان دندہ تھلے تویز رکھ کے نہ چبا کے بہ جانا پھر نہیں بولنا جے سمجھ نہ آئے نہیں بولنا جے سمجھ آئے پھر ایمانداری نال کی کہنا ہے آنکھیں حلیمہ لوری میں سنینیاں تو سمجھا سونا جھولا میں جھولینیاں میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینیاں تو سمجھا سوہنا جھولا میں جھولینیاں اگلا جملہ حضرات بڑا قیمتی بابا جی محمد طفیل صاحب حافظ اللہ تعالیٰ نے دی نظر کرنا چاہنا گھر ویچ حلیمہ بیڑے ویچ حلیمہ پھر دی ہس دی سکیانو بابا جی او پھر دی دس دی سکیان لوگو پھر دی دس دی کیا مینو اے حسین دائے مینو اے
حسین دائے انو میں حسینیا مینو اے ماشاءاللہ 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 اللہ جانتا جملے کرانٹ سی بابا جی بولے منڈے نہیں بولے میرے بابے ہی بیلی ہوندے نے میری یاری بزرگان سیال موڑ اتنے ہیں نا جی نال ہی کھبے پاس ایک ہوٹل ہے میں منڈے دوست کہنے لگے جی یہ چاہ نہ پیلی تھا کہ میں پی لو وہ 11,000 وولٹ اتو گزر رہی ہے گڈی تو نیچے اترے یقین سارے انو شارٹ پہ گئی سارے انو کرنٹ لگیا شارٹ پہ گئی میں کہ یہ کی مسئلہ ہے چاہ پین تو پہلے ہی وہاں دینے جو توں 11,000 وولٹ تے حضرات ہے جڑا جملہ پڑھیا دوبارہ دوراواں اے دے اندر 11 نہیں بلکہ 13,000 وولٹ کرنٹ ہے اللہ دے فضل و رحمت دے نال ادھر میری طرف دیکھو انہاں ساریاں دائیاں دیاں حلیمہ تیرے کرے روشنی بکریاں رج کے ہوندیاں ہر پاسے رحمتاں برکتاں گل کی ہے اے چانن ہی تیرے کرے نہیں مٹدا روشنی بڑی تے ماں حلیمہ پتہ کی اندی ہے نہیں فکر دیوا ڈھونڈن دی مینو نہیں فکر دیوا بالن دی مینو جد لوڑ پیندی چانن دی مینو جد لوڑ پیندی چانن دی مینو ایدے مکھ تو زلفا ایدے مکھ تو زلفا جٹ چاہٹنیا تو سمجھا سونا تو سمجھا سونا جھولم میں جھولیں تُسی نہیں سونا تُسی اجے جاگنا جے تے میں گلنا توڑنا چار کرنی ہے حضرات اجے میرا ٹائم نہیں مکیا بس میں گل مکاواں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات میں دس رہے ہیں پتھراں پہچانے ہیں درختاں پہچانے ہیں حضور نو جانوراں پہچانے ہیں کلیا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا آمینہ دے لال جا رہے ہیں ایک بندہ دوڑ دایا اندہ سونیوں میرا اونٹ بالا ہو گیا اوہ اونٹاں پہچانے ہیں جانورہ پیغمبر نو پہچانے ہیں ایک بندہ دوڑ کے آیا محبوبہ میرا اونٹ بالا ہو گیا ہے اونٹ پاگل ہو گیا جڑا بندہ قریب جاندہ اونٹ کھان دی کوشش کرتا ہے آؤ ذرا انہوں سمجھاؤ میرے پاک پیغمبر فرمان دینے صحابیو تسا رک جاؤ میں اونٹ نال گل کر کے آنا ہوا ایک اندہ سونے اونٹ دے قریب نہ جاؤ اے محبوبہ اونٹ دے قریب نہ جاؤ کتے اونٹ تو اڈا نقصان ہی نہ کر دے وے میرے آقا فرمان دینے پروانے ہو نہ گھبراؤ نہ پریشان ہو وہ اے جانور حیوان جان دینے میں رب ذوالجلال دا سچا نبی بن کے آیا ہوں جانور پہچان رہے پرندے پہچان رہے درخت پہچان رہے نے اللہ کرے بدتی پہچان لین سنت اندر ملاوٹ مک جائے گی مشرک پہچان لین حضرت انسان اللہ کرے نبی پاک دے مقام نو پہچان لوے حضرات آپ دی حیثیت آپ دی عظمت آپ دا مقام کیا کہنے سبحان اللہ ماں آمینہ کہہ رہی ہے ماں حلیمہ کہہ رہی ہے حضرات سیدہ حلیمہ دی لوگوں بڑے بڑے بال اس بال جیسا کائنات اندر میں بال تے بچا نہیں ہوں بیکھیا ماں آمینہ کہہ رہی ہے لوکاں دے بڑے بڑے بیٹے ہونگے میرے بیٹے محمد جیسا کسی دا بیٹا نہیں صلی اللہ ہو بولو صلی اللہ ہو علیہ وسلم دادا عبدالمطلب کہہ رہے ہیں حضرات بڑے بڑے پوترے میرے پوترے محمد جیسا کائنات اندر کسی دا پوترہ کوئی نہیں سیدہ خدیجہ فرما رہی نے میرے شوہر جیسا کائنات اندر کسی دا شوہر کوئی نہیں عائشہ فرما رہی نے میرے خامد جیسا کسی دا خامد کوئی نہیں حضرات میری طرف دیکھو حسنین کریمین فرما رہے نے ساڑھے نانے پاک محمد جیسا
کائنات اندر کسے دا نانا کوئی نہیں. سیدہ فاطمہ فرما رہی ہیں میرے ابو جیسا کائنات اندر کسے دا ابو کوئی نہیں. ابو بکر و عمر نے فرمایا ساڑھے دماد جیسا کائنات اندر کسے دا دماد کوئی نہیں. عثمان و علی حیدر نے فرمایا ساڑھے سسر جیسا کائنات اندر کسے دا سسر کوئی نہیں. طلحہ زبیر سعد و سعید نے فرمایا ساڑھے پیر جیسا ساڑھے رہنما جیسا پیر و مرشد کوئی نہیں. رب ذوالجلال نے فرمایا لوگوں گلہ تواڈیاں ٹھیک نے میں رب دی سنو میرے محمد جیسا پورے زمانے اندر کوئی نہیں. میرے محمد جیسا میں رب دے پورے خزانے اندر کوئی نہیں. وجہ کائنات بنائی کائنات دا ذرہ ذرہ پیغمبر نو افضل تے اعلیٰ بنایا. کائنات دے ہاتھ پیغمبر دے ہاتھ سبنا لو اللہ. کائنات دے پیر پیغمبر دے پیر سبنا لو اللہ. کائنات دے سینے پیغمبر دا سینہ سبنا لو اللہ. کائنات لی بڑے بڑے شہر پیغمبر لی مکہ مدینہ آلہ بنایا. کائنات لی یار سجن بیلی میرے پیغمبر لی ابو بکر عمر عثمان علی بلال خبیب طلحہ زبیر آلہ بنائے. رب کہہ رہے نے محبوبہ تو مصطفیٰ ہے میں خدا ہوں. تیری مصطفائی لا شریک میری خدائی لا شریک. تیرا مقام اصل تو اللہ تاکہ دنیا کائنات اندر پتہ چل جائے لوگوں اس دنیا اندر عبادت ایک سوالے رب دی چلے گی اطاعت کو محمد مصطفیٰ دی چلے گی. میری خیر سپیکر والے دا بھی نال ہے ادھر میں گفتگو نے باز مٹھی کرے کتے نہیں چلیا اور پتر میں بغیر سپیکر تو بھی تقریر کر جاندا اللہ دے فضل. میں ممی ڈیڈی مولوی نہیں حضرت شیر پنجاب دا پیچھے تھاپی ہے اور بزرگ دعا کرنا لے ہون خدا دی قسم میں وہ مولوی نہیں کہ 15 منٹہ بعد بھوک نکل جائے. اگلی باری تجربہ کر لیا جو 6 گھنٹے بغیر سپیکر تقریر کریں گے. تینوں میں کہا سی انہوں نہ علت کریں تو باز نہیں آئے انہوں دی مجبوری ہوندی انگل دینا. ادھر میری طرف ویکھیا جو میں خدا انہوں جتنا مرضی کوٹ لے خدا دی قسم اللہ پاک دی رحمت ہے میں بغیر سپیکر تو بھی تقریر کر لیں. توجہ ہے میری طرف ذرا ہے توجہ. ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. ہوں انہیں ٹھیک کر دیتا جتے پہلے سے اتھے کر دیتا درمیان جنہیں کچھ کیتا سی. ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. ذکر کی کراں اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا. جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا اوندا تابے دار ویکھیا. جگ سارا اوندا تابے دار ویکھیا. ربا تیرا نبی نال پیار ویکھیا. پھر کہہ دیو ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. حضرات میں گل مکمل کریں ٹائم کافی ہو گیا. میرے تیرے پاک پیغمبر فرماندے نے صحابیوں رک جاؤ اے اونٹ بھی جانتے نے کہ میرا بدا سچا نبی بن کے آیا. اونٹ دے قریب گئے اونٹ نے میرے پیغمبر نو جانیا پہچانیا. لوگوں امام کائنات دی طرف ویندا ہے سر نیواں کر کے گردن جھکا کے میرے آقا دے قدمان دے اندر آکے سر رکھ دیندہ ہے نالے بلبلائی جاندہ ہے گلاں کری جاندہ نالے روئی جاندہ. میرے آقا نے سر تے ہاتھ رکھے تھپکی دیتی. آقا فرمان دینے وہی چپ کر فرمایا صحابیو اندے مالک نو بلاؤ. مالک بلایا گیا. فرمایا ظالمہ ظلم کرنا ہے اونٹ کولو کم بہتا لینا ہے پٹھے تھوڑے پانا ہے. اے اونٹ رو رو کے تیرے شکوے کری جاندہ. وما ارسل
अरसलनाक इल्ला रहमतल लिल आलमीन। हजरात गल मुक गई। ये आंदा सोने गलती हो गई मुआफ कर दो। इधर वेखो इन्हें रस्सी फड़ी है, आंदा नथ मार दियो, नकेल मार दियो, ऊंठ नूं नकेल मार दियो, नथ मार दियो। सोने ओए मैनू नेड़े नहीं हो लगन देंदा। मेरे तेरे पाक पैगंबर ने नकेल फड़ी, इंज हाथ दूसरा ऊंट दी तरफ कीता। हाय लोगो सियापा बयान कर दे, ऊंट जल्दी दे नाल अगे तुर के नबी पाक को लाया, अपनी गर्दन नूं नथ पवान नकेल पवान लई अपनी गर्दन नूं मेरे पैगंबर दे सामने लंबिया कर देंदा है। ऊंठ जानते ने मेरे मुस्तफा रब दे नबी बन के आए। आखिरी गल सहीहुल बुखारी दे, सहीहुल बुखारी दी आखिरी हदीस सुनो, मैं गल मुकावा। खुदा दी कसम वड्डी कुर्बानी दा दिन, कुर्बानी दा दिन लोगों 90 वाले हो ए गल पल्ले बन के ले जाओ। मैं दस रहा जानवर पहचान दे ने, दरख्त पहचान दे, पत्थर पहचान दे, जानवर ऊंटा पहचाने। दलील सहीहुल बुखारी। कुर्बानी ईद दा दिन वड्डी ईद दा दिन मेरे पैगंबर दे सामने 6 ऊंटनियां ले आंदियां गईयां नहर करन वास्ते ज़िबा करन लई। 6 ऊंटनियां ले आंदियां गईयां। सहाबा बयान करदे ऊंटनियां कतार लैन सिर खड़ियां कर दित्तियां गईयां। इन्हां नूं मुस्तफा ने नहर करना, ज़िबा करना। कुर्बानी ईद दा दिन ने मेरे मुर्शद पाक ने छुरी फड़ी। हाय मेरे अल्लाह क्या समा होएगा। इमाम कायनात ने छुरी फड़ी। लोगों सहाबा बयान कर दे सहीहुल बुखारी 6 ऊंटनियां कतार सिर खड़ियां। इन्हां चों पहले नंबर वाली ऊंटनी नबी पाक दे हाथ अंदर छुरी वेखी, जल्दी नाल काले कदम चुक के मेरे मुस्तफा दे कोल आ गई। ज़िबा होने वास्ते नार होने लई ऊंटनी ने अपनी गर्दन नूं मेरे पैगंबर दे सामने लंबिया कर दिता है। ए जानवर जानदे ने हुजूर रब दे सच्चे नबी बन के आए, रब दे सच्चे रसूल बन के आए। मेरे मुस्तफा ने ऊंटनी नूं नार कीता। हजरात दूजी ऊंटनी ने वेखिया, दौड़ के नबी पाक दे कोल आ गई। नबी पाक ने दूजी नूं नार कर दिता। जट्टो जमींदारो एक जानवर नूं दूजे सामने ज़िबा करो। जानवर किला तोड़ा के नस जांदे, रस्सियां तोड़ा के दौड़ जांदे। लेकिन मदीने अंदर मंजर अजीब है लोगो। मेरे तेरे पाक पैगंबर ने दुआ नूं नहर कीता। तीजे नंबर वाली दौड़ के आई, चौथे नंबर वाली दौड़ के। ये 6 दियां 6 बारी बारी आ रही। ये ऊंटनियां जानदियां ने हुजूर रब दे सच्चे नबी ने नबी पाक दे हाथों ज़िबा ते नहर होना बड़ी सादत मंदी वाली बात है। बारी बारी जानवर नहर हो रहे ने। ये जानवर जान दे हुजूर रब दे नबी बन के आए। हजरात आका ने वो रस्सी फड़ी ते नथ मारी, नथ नकेल मार के रस्सी मालक दे हवाले कर दी। नबी पाक ने लोगों को नहीं बुलाया, लत्तां नहीं बनिया, मुद्दा नहीं कीता, ऊंट नूं पकड़िया नहीं। एक आंदा क्या पीड़ नहीं हुई, क्या दर्द नहीं हुई। मैं आना कमले हो हाथ आमीना दे लाल दा होए पीड़ा मुक जांदियां ने। हाथ जग्गां दे पीर दा होए टुटियां हड्डियां जुड़ जांदियां ने। हाथ नबी पाक दा होए रब करम कर दिंदा है। मंदियां नूं गल नाल लाई जांदा साडा सोना नबी। मंदियां नूं गल नाल लाई जांदा साडा सोना नबी। पत्थरां नूं कलमे पढ़ाई जांदा साडा सोना नबी। उंज ते सारे नबी ने आला, उंज ते सारे नबी ने आला। मेरे नबी दा हर मोजज़ा निराला। सोना उंगलां चों चश्मे चलाई जांदा, सोना उंगलां चों चश्मे चलाई जांदा साडा सोना नबी। कुलिया अय्युहन्नास इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमिया। आ गया सोना कमली दी चुम मार के जिंदी
دیاں راواں بڑے ویخ دیر آ گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو نازاں والے کھڑے ویخ دیر آ گئے نہ مکھڑے دا دل ویخ دے اللہ سونے تے بندیاں دا دل ویخ دے نہ مکھڑے دا دل ویخ دے اللہ سونے تے بندیاں دا دل ویخ دے کوجیاں نو ماڑیاں نو بھی گل لا وے ساڈا نبی حسن والے کھڑے ویخ دیر آ گئے اللہ کرے ایسے عظیم و شان نبی دی رب تابعداری نصیب فرمائے سچی محبت نصیب فرمائے حضرات انشاءاللہ بقیہ حصہ پھر اگلی دفعہ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ